تعالیٰ عنہ صحابی رسول نبی سید نعت خائن اللہ کو قرآن پاک دی تلاوت بندہ کرے دے اللہ کو بے حد پسند دے نبی سیدی نعت پڑھے اللہ کو بے حد پسند دے حضرت حسان نبی سیدی دربار دے اندر کھڑے عرض کی دیا خواجہ اجازت ہوئے میں تھوڑی نعت تھوڑی تعریف تھوڑے سامنے کر دے ماں تھوڑی تعریف تھوڑی نعت تھوڑی تعریف تھوڑے سامنے کرا لجپال مدنی اجازت عطا فرمائی حضرت حسان کھڑے آدن وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي میری آنکھ نے یہ جیاں سونا ڈٹھا ہی نہیں حضرت حسان تو پہلے ہو سکے کوئی آنکھیں حسان تے مدینے شریف دے اندر راند آئے عید تو پہلے بڑے لوگ گزر گئے حضرت حسان اپنی فرمایا گل کی تھی اپنی اکھاں دی گل کی تھی میرے اکھاں نے فرمایا ریٹھا کہے نہیں فرمایا وَاجْمَلُ مِنْ کَلَمْ تَلِدِ النِّسَاءُ کائنات دے اندر کوئی مائی جیاں کوئی جایا نہیں کائنات دے اندر یہ جیاں ماں کوئی جایا نہیں میں تیا درانا سرکار دے باپ ورگا کسے دا باپ نہیں سرکار دی ماں ورگی کسے دی ماں نہیں سرکار دے شار مدینہ جیاں کسے دا ہاں کسی کسے دا شہر نہیں حضور دا مدینہ بھی سونا حضور دا شہر بھی سونا حضور دا خاندان بھی سونا لیکن آقا کریم علیہ السلام دے پیارے غلاموں حضرت حسان کھڑے آدین کسے ماں نے یہ جیاں سونا جایا نہیں خلقت مبرم من کل عیب اللہ نے محبوب کو بے عیب پیدا فرمایا ہے اللہ نے لجپال مدنی کو بے عیب پیدا فرمایا ہے کائنات دے اندر مولوی ہوئے یا کوئی ہو جیا بندہ ہوئے آگا عیب گلے دے اللہ قرآن پاک دے اندر ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ فرمایا کتاب لا ریب تے جڑے محبوب کو کتاب ملی محبوب بے عیب آنکھوں کتاب کتاباں دی سردارے نبی نبیاں دا سردارے پیر مہرلی شاہ گولڈے دے تاجدار فرما گے کیوں جیاں شانہ والا نبی فرمائی دا رتبہ نہ کوئی تولے نبی دے عاشق بن کے پڑھسو تے میں حاضری پیش کریں دا بیٹھا تے عاشق بن کے دلو محبت اندہ رتبہ نہ کوئی پچھلے مار کا پڑھسو ضرور پڑھسو اندہ رتبہ نہ کوئی تولے اندہ رتبہ نہ کوئی تولے اندیا ریسا کون کرے جند منہ وچوں رب بولے اندیا ریسا کون کرے جند منہ وچوں رب بولے آقا کریم علیہ السلام دے پیارے غلاموں لجپال مدنی آقا کریم علیہ السلام کو اللہ نے بنایا ہے کانک قد خلقت کما تشاؤ اللہ نے انہیں بنایا ہے جنہیں یار دی مرضی ہے یار دی مرضی مطابق بنایا میرے نبی امام الانبیاء آقا کریم علیہ السلام دے پیارے غلاموں سرکار دی صورت ایسی بنائی پہلے صورت ہو دی سیرت پیچھے صورت پہلے سیرت بعد ہے اللہ نے ایسا حسن عطا فرمایا ایسا مقام عطا فرمایا